ابھی آپ کے سامنے دعوت خطا دیتا ہوں شیخ اسلام فضیلت الشیخ واضح الشرحان مقرر ذیشان خطیب اسلام حضرت مولانا محمد یوسف ربانی آپ سرگودا تشریف لاتے ہیں اور اپنا مفصل خطاب بیان فرماتے ہیں۔ ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه کھولو بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ ہر انسان نو رب تعالی دے ہاں اپنا مقام پہچاننا چاہیے۔ خالق کائنات دے نزدیک میرا مرتبہ، میرا مقام، اللہ دے نال میری محبت، خالق کائنات نال میرا والہانہ پن تعلق، اس تعلق کے اندر تعمق، گہرائی، وابستگی یہ کتنی ہے؟ انسان کو یہ جائزہ لیندے رہنا چاہیے کہ میرا اپنے معبود کے نال عبدیت اور اطاعت والا تعلق اور رشتہ کتنا مستحکم ہے، کس قدر مضبوط ہے۔ جس وقت اسی جائزہ لواں گے تو ساڈے چو کمیاں، کوتاہیاں، غفلتاں دور ہون گیاں اور رب تعالیٰ دے نال ساڈا پیار، تعلق یہ مزید تو مزید ہوتا جائے گا۔ پھر خالق کائنات سانو اپنی نصرت، رحمت، برکت، معیت، قربت اللہ سانو عطا فرمان گے۔ یہ خالق کائنات دی خلت اور دوستی نصیب ہوئے گی، اور جدو اللہ اپنے بندے نو دوست بنا لینا ہے، انہوں مقام ولایت عطا کر دینا ہے، پھر اللہ تبارک و تعالی دین دنیا دی کوئی لوڑ اور تھوڑ رہ نہیں دیتا۔ ہر مسلمان اللہ کا دوست ہے۔ پھر جس قدر او دی عبادت بندگی یہ زیادہ مضبوط ہوئے گی، اسی قدر ہی انہوں مقام ولایت اندر اللہ ترقی اور عروج عطا فرمائے گا۔ مقام ولایت تو ایک خاص مقام اللہ نے مقام استجابت رکھا ہے۔ مقام استجابت کا مطلب یہ ہے کہ خالق کائنات کسی بندے نو اے مقام عطا کرے کہ وہ جو بھی دعا کرے اللہ نو قبول فرمائے۔ انہوں مقام استجابت کہتے ہیں۔
اللہ تبارک و تعالی وہی مناجات نو، وہی شور پکار نو، وہی گریہداری نو، وہی منت سماجت نو، وہی دعا نو اللہ تعالی رد نہ کرے، قبول فرمائے، شرف قبولیت بخشے، ان مقام استجابت کہندے نے۔ مقام استجابت وچوں بھی پھر خاص الخاص اللہ تعالیٰ دے کچھ بندے ایسے ہوندے نے کہ دعاواں تو بڑھ کے اللہ تعالیٰ انہاں دیاں قسماں نو بھی رد نہیں کردے۔ وہ جڑی قسم اٹھاندے نے اللہ انہاں قسماں نو بھی سچیاں کر دیندے نے۔ یہ ہے مقام ناز، اللہ دے توکل، اعتماد، تیقن تام، رب نال رشتہ اتنا مضبوط کہ ساری کائنات ایک پاسے ہوئے، اللہ تعالیٰ دی محبت پھر بھی غالب آتی۔ ایک ہوتا مقام نیاز، منت سماجت، شور پکار، بندگی، یا اللہ میں تیرا بندہ بچارا، قسم پرسی، نیاز مندی، منت سماجت، یا اللہ معاف کر دے، میں تیرا گناہگار بندہ، یہ مقام نیاز۔ ایک ہوتا مقام ناز جتھے دوستی ہوئے اتنے بے تکلفی ہوتی، میں تیرے کو لینا ہی لینا، یا اللہ تیرے دروازے تو علاوہ میں کدی نہیں منگیا، اے بھی میں تیرے کو ہی لینا۔ نبی کریم علیہ السلام نے میدان بدر دے اندر فرمایا یا اللہ اگر 313 نہ رہے تو تیری عبادت کرنا کوئی نہیں رہنا۔ انہوں کہتے ہیں مقام ناز، بے تکلفی دے نال گل کرنا۔ اور یہ کتنے ہوتی ہے؟ جتھے دوستی گہری ہوئے، جتھے اعتماد ہوئے، بھروسہ ہوئے، تیقن تام ہوئے اور توکل ہوئے، ان مقام استجابت کہہ لو، مقام ناز کہہ لو۔ اللہ تعالیٰ مقام نیاز والیاں تو اونچا مقام ناز نو، یعنی ولایت تو اونچا مقام استجابت نو اللہ عطا فرما دے۔ تسی تے میں چاہنے ہیں نا کہ ساری چیز چنگاڑ، ساڈیاں دعاواں یہ سنیاں جان، قبول کیتیاں جان۔ بالخصوص اس وقت جدو اللہ تعالیٰ معاف فرمائے انسان پریشان ہوتا ہے، مسائل چ گریا ہوتا ہے، انہوں اضطراب نے گھیر رہا ہوتا ہے، اور ہر پاسے اور ڈاکٹر انہوں مایوس کرتے ہیں، کروڑا پتی ہے، پیسہ کم نہیں آتا، خاندان والا تے رشتہ کم نہیں آتا، چار پائی تے پیا ہوئے اور سانس اکھڑ رہا ہوئے، اللہ تعالیٰ مینوں تینوں صحت و شفا دی لمبی زندگی نصیب فرمائے۔ اس وقت انہاں دعاواں دی اور انہاں لفظاں دی قدر معلوم ہوتی ہے کہ انسان جو بھی زبان چو کہہ دے انہوں قبول کر لیا جائے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے بڑے کچھ خاص بندیاں نے مقام عطا فرمایا۔ حدیث پاک میں چاہتا ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے رب اشعث اغبارا مدفوع بالابواب، کئی بندے اللہ دے ایسے پیارے ہوندے نے، پراگندہ حالت ہوندی ہے، لباس خستہ ہوندا ہے تے بال بکھرے ہوندے نے، انہاں واسطے دروازے نہیں کھولے جاندے، دروازے تو انہاں نو ہٹا دیتا جاتا ہے، انہاں نو مسکین تے فقیر سمجھ کے کوئی انہاں نو دروازے کھول کے اندر بیٹھکاں چ نہیں بٹھاندا، دھتکار دیتا جاتا ہے۔ لیکن اللہ دے ہاں انہاں دا مقام اینا ہوندا، اللہ دے نبی فرماندے نے لو اقسم علی اللہ لابرا، اگر رب دے تے قسم پا کے گل کر دے تے اللہ پاک انہاں قسماں نو بھی سچیاں کر دیندے نے۔ اے مقام استجابت ہے۔ ایک اور حدیث پاک وچ اپنا دلال نے فرمایا اللہ دے رستے دا مجاہد بندہ جدوں رب دی راہ وچ جہاد وچ ہوندا لو اقسم علی اللہ لابرا، اللہ دے تے قسم پا دے تے اللہ انہاں قسماں نو سچیاں کر دیندے نے۔
ایک اور حدیث پاک میں آپ نے فرمایا اے عمر اویس نام دا بندہ تینوں جتھے مل جائے وہ اپنے واسطے مغفرت دی دعا کروا لینا. انہیں ماں دی خدمت نہیں کی ہے. لو اقسم علی اللہ لابرا اگر رب نو قسم کھا کے کوئی گل کر دے تے اللہ پاک انہاں قسماں نو سچیاں کر دیندے نے. اے مقام اللہ اکبر. ایک اور حدیث پاک ہے صحیح بخاری دی حضرت انس بن نضر رضی اللہ تعالی عنہ دی سکی ہمشیرہ اے دی ایک عورت نال لڑائی ہو جاندی ہے. انہیں لڑائی دے دوران وہ دند توڑ دیتے تے وہ قوم والوں نے آخیا اسی قصاص لینا اسی بدلہ لینا. عدالت مصطفیٰ دی وچ رٹ دائر کر دیتی ہے. آمنہ جلال السلام نے قصاص دا فیصلہ کر دیتا ہے کہ یہ بھی دند توڑے جان گے. جناب انس رضی اللہ تعالی عنہ نے او قوم والوں راضی کرن دی بڑی کوشش کی تھی لیکن انہوں نے اللہ اکبر قصاص دا ہی مطالبہ کیتا. آمنہ جلال السلام فرماتے ہیں کتاب اللہ القصاص. اے انس اللہ دی کتاب وچ تے قصاص ہی ہے. جناب انس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دی قسم ہے میری بہن دے دند نہیں توڑے جان گے. اے رسول کریم دے فیصلے دا انکار نہیں سی. اپنے رب دے نال گہرا تعلق دے اعتماد دی بنا دے کیتا تے تھوڑی دیر بعد او قوم والیاں نے رضامندی دا تے معاف کرن دا اعلان کر دیتا. تے میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے لو اقسم علی اللہ لابرا. اللہ دے کئی بندے ایسے ہوندے نے اگر رب تے قسم کھا کے گل کر دے تے اللہ پاک انہاں دیاں قسماں بھی سچیاں کر دیندے نے. اے جے مقام استجابت مقام ولایت تو بھی اونچا مقام جنوں اللہ تعالی فرما دے. اللہ اکبر کبیرہ. آمنہ دلال اسلام کو سیدنا سعد تشریف لے آئے. کہنے لگے سونے دل کر دے اللہ میری دعاواں نو قبول کر لیا کرے مینوں مستجاب الدعوا بنا دے. تے آمنہ دلال اسلام فرما دے نے ادب مقام کا تکن مستجاب الدعوت. اپنا کھانا پاک کر لے اللہ تیریاں دعاواں نو قبول کر لے گا. اپنے لقمے پاک کر لے اپنا رزق حلال کر لے اللہ تیریاں دعاواں نو قبول کر لے گا. اے مقام اگر چاہتے ہو نا سارے مقام ملے تو پھر ایک نسخہ جڑا رسول کریم علیہ السلام نے دسیا کی کرنا رزق حلال کرنا ہے. رزق جڑا اپنا حلال کر لے اللہ پاک تینوں مستجاب الدعوا بنا دیں گے. ہن تسی تے میں سارے چاہتے ہیں نا کہ ساڈیاں دعاواں نو اللہ شرف قبولیت بخشے. اللہ اکبر کبیرہ. تے رب ساڈیاں دعاواں نو قبول فرما لے. پکھا میرے والا چلا دے. تو میرے پیارے بھائیو نسخہ رسول کریم علیہ السلام دا اے تسی بھی پلے بن لو تاکہ رب ساری چیخ چنگاڑ نو شرف قبولیت بخش دے. اللہ اکبر. ادب مقامک تکن مستجاب الدعوت. فرمایا اپنا کھانا پاک کر لے اللہ تیریاں دعاواں نو قبول فرما لے گا. اللہ اکبر. پتہ لگا مقام استجابت واسطے پہلی شرط ہے کہ رزق حلال ہوئے. مقام استجابت واسطے پہلی شرط لقمے حلال ہون. حضرت سعد فرماندے نے اس نصیحت سن لین تو بعد پھر میں اولا چر کوئی لقمہ اپنے حلق تو تھلے نہیں اتاریا جے دے حلال ہون دا مینوں یقین نہیں سی ہو جاتا. جے دے حلال ہون دا مینوں یقین نہیں سی ہو جاتا. اولا چر لقمہ میں اپنے حلق تو تھلے نہیں اتاریا. اللہ اکبر. دعاواں قبول ہوندیاں نے تے رزق حلال نال. عبادتاں قبول ہوندیاں نے تے رزق حلال نال. اج اللہ اکبر کبیرہ حرام معاشرے چ پھیلدا جا رہا ہے. تعظیم احترام ختم ہو گیا ہے. تہذیب سر پٹا رہی ہے. انسانیت ماتم گناہ ہے. رشتیاں چ وفا نہیں رہ گئی. اخلاص تے اثار ختم ہو گیا ہے. اج جڑا اضطراب
ودتا جا رہا ہے، بے چینی زیادہ ہوندی جا رہی ہے، تخریب کاریاں وددیاں جا رہی نے، اج زندگی تنگ ہوندی جا رہی ہے، اج زندگی اجیرن ہو رہی ہے، اج زندگی اللہ اکبر دوبر ہو رہی ہے۔ کوئی زندہ رہنا بھی چاہتا ہے تے پھر بھی موت موت ہی نظر آتی ہے۔ اج ہر پاسے گھبراہٹ ہی گھبراہٹ ہے، اج خوف دا تے بھوک دا تے معیشت دا عذاب ہے۔ اج اللہ اکبر کبیرہ، اے دنیا دی جڑی زندگی اسی گزار رہے ہیں اے ایمان والی زندگی نہیں، اے تے علامتاں نفاق والی زندگیاں دے نے۔ جتھے ایمان ہوندا ہے، جتھے رزق حلال ہوندا ہے، اوتھے اطمینان ہوندا ہے، اوتھے احترام ہوندا ہے، اوتھے ولایت ہوندی ہے، اوتھے رب نال محبت ہوندی ہے، اوتھے قبولیت ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ، اے جنہ زندگی دنیا دی وچ ساڈی تنگی تے اضطراب ہے، ایدی سب نالوں مین تے بنیادی وجہ جو میں طالب علم نوں نظر آئی ہے اور رزق حرام ہے، جدی وجہ تو زندگیاں تنگ ہو رہی نے، معیشت تنگ ہو رہی ہے۔ فرمایا اتب متا تکن مستجاب الدعوت، اگر چاہنا میری دعاواں قبول کیتیاں جان، اپنے کھانا حلال کر لے، اپنا لقمے پاک کر لے، اللہ تینوں مستجاب الدعوہ بنا دیں گے۔ آمنہ دے لال فرما دینے ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ دی ذات پاک ہے تے پاک نو ہی اللہ قبول فرما دینے۔ تے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ اکبر کبیرہ، ان اللہ امر المؤمنین بما امر المرسلین، اللہ پاک نے مومنانوں بھی وہی حکم دیتا ہے جو اپنے خلق نبیاں تے رسولاں نوں دیتا ہے۔ تے پھر میرے پیارے نبی اسلام ایت کریمہ تلاوت کر دے گئے، فرماتے ہیں یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، اے میرے نبیو حلال کھانا جتے عمل چنگے کرنے نے، عمل بعد وچ ذکر کیتا، حلال دا پہلے تذکرہ کیتا، تے یہی حکم اللہ نے ایمانداراں نوں دیتا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ اے ایماندارو، اگر تسی میری بندگی کرتے ہو تے پھر کھا پاک کھایا کرو، حلال کھایا کرو۔ اے جڑی حدیث پاک میں تمہیں سنا رہا، یہ تو ہٹ کے تو قرآن کی ایت میں تلاوت کرنا چاہنا۔ اللہ نے یہی حکم ساری کائنات کے لوگوں کو دیتا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اے ساری کائنات دے لوگوں، حلال کھاؤ تے طیب کھاؤ۔ حلال انہوں کہندے نے جدی حلت دا اعلان اسمان تو رب نے کیتا ہے، جدوں اللہ نے حلال قرار دے دیتا ہے، تے طیب انہوں کہندے نے جدے بہن دا حق نہ ہوئے، بھرا دا حق نہ ہوئے، پڑوسی دا حق نہ ہوئے، یتیماں دا حق نہ ہوئے، غریباں دا حق نہ ہوئے، غیراں دا حق نہ ہوئے، بیگانیاں دا حق نہ ہوئے۔ زکات دین نال مال پاک ہوندا ہے، جنہ چر زکات نہیں دیندے اُنہ چر مال حلال تے ہوئے گا پر طیب نہیں ہوئے گا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ آؤ میں جڑی حدیث پاک پڑھ رہا
سی آمنہ دلال فرماندے نے اللہ پاک تے پاک چیزاں نو قبول فرماندے نے اللہ فرماندے نے جیڑا حکم جیڑا رسول فرماندے نے جیڑا حکم اللہ نے اپنے نبیاں نو دتا ہے وہی حکم اپنے مومن بندیاں نو دتا ہے پھر آمنہ دلال السلام ایک بندے دا ذکر کر کے گل سمجھاندے نے فرمایا ذکر الرجل یطیل السفر ایک بندے دا اپنے ذکر کیتا جڑا لمبا سفر کر کے آندا ہے اللہ اکبر سفر بھی قبولیت دی علامت ہے پھر لمبا سفر میرے مصطفیٰ نے دسیا اج تے سفر لمبے دا تصور نہیں رہ گیا اج تے تیز رفتار سواریاں آ گئیاں نے لیکن اس وقت دا لمبا سفر میری جھلک تیرے سامنے رکھنی چاہنا امام بغوی رحمت اللہ علیہ نے اپنے تفسیر بغوی دے اندر جنوں معلم تنزیل بھی کیا جاتا ہے یہ جمع کیا نکل فرمایا کہ محدث ابن یاسین بیت اللہ دا طواف کر رہے ہیں اللہ اکبر بیت اللہ دے چکر لگا رہے ہیں تے نال ایک بابا جی چٹی داڑھی والے یہ بھی چکر لگا رہے ہیں تے ادھا کو گھنٹہ لگ ہی جاتا ہے نا 7 چکراں نوں تو وہ جڑا چکر لگتے سن تے چلدیاں چلدیاں واقفیت ہو گئی محدث ابن یاسین کہنے لگے بابا جی 5 سال پہلے میں گھروں بیت اللہ دی زیارت واسطے نکلیا تے 5 سال بعد آ کے بیت اللہ دی زیارت نصیب ہو رہی ہے 5 سال دا سفر کر کے آیا یطیل سفر سفر کریا دے تے بابا جی کہنے لگا او پترا تینوں تے 5 سال لگے نے جدھر میں بیت اللہ دی نیت زیارت دی نیت نال گھروں نکلیا اور دن جسم دے سارے بال کالے سن تے جدھر بیت اللہ دی زیارت کیتی اور دن جسم دے سارے بال ہی سفید ہو چکے سن آمنہ دلال فرماندے نے یطیل السفر لمبا سفر کر کے آیا اے سفر بھی استجابت دی علامت ہے سفر بھی قبولیت دی علامت ہے آمنہ دلال فرماندے نے ثلاث دعوات مستجابات لا شک فیہن 3 دعاواں ایسیاں نے جنہاں دی قبولیت کوئی شک نہیں اے دعاواں مستجاب نے اے دعاواں قبول کیتیاں گئیاں نے ایک مظلوم دی دعا ہے ایک والد دی اولاد دے بارے دعا ہے ایک مسافر دی دعا دے یعنی سفر بھی استجابت دی صورت ہے سفر بھی علامت ہے استجابت دی سفر بھی قبولیت دی علامت ہے اج ساڈے سفر بھی گندے ہو گئے حالانکہ سفر وچ تے اللہ دا قرب حاصل ہوندا ہے بندہ رب دے قریب ہوندا ہے اللہ دیاں دعاواں نو قبول فرماندے نے پر میرے محترم پیارے بھائیو اج سفر بھی گندے ہو گئے نے آندیاں بھی گانے سننے تے جاندیاں بھی گانے سننے اے جڑی گڈی چ بیٹھ جاؤ اوتھے شیطان دی آواز آندی ہے جڑے ہوٹل چ چلے جاؤ اوتھے شیطان دی آواز آندی ہے کوئی بندہ جڑا سفر وچ اس گرد تو بچیا نظر نہیں آندا حالانکہ سفر وچ دعاواں قبول ہوندیاں نے او میرے پیارے بھائیو اللہ توفیق دیوے تے سفر وچ دعاواں کردے جایا کرو تے سو دعاواں کردے آیا کرو اللہ سفر دیاں دعاواں نو بھی رد نہیں جے فرماندے آپ نے فرمایا لمبا سفر کر کے آیا اے سفر استجابت دی نشانی ہے قبولیت دی علامت ہے پر اے سفر بھی عام سفر نہیں اے سفر بھی حج دا مبارک سفر ہے تے حج بھی استجابت دی نشانی ہے حج بھی جڑا قبولیت دی علامت ہے آمنہ دلال فرماندے نے من حج البیت ولم یرفث ولم یفسق یعنی بیت اللہ دا حج کیتا تے گناہ نہیں کیتا اللہ اکبر رب دی نافرمانیاں نہیں کیتیاں تے جدوں گھر واپس ہوندا تے گناہاں تو انج پاک ہوندا جویں ماں نے آجی بے گناہ جنم دتا اے سفر بھی استجابت دی علامت ہے تے حج بھی استجابت دی علامت ہے تے آمنہ دلال فرماندے نے اشعث اغبرا ایدی پراگندہ حالت ہے بالاں تے گردے پیراں تے مٹی پئی ہے لباس دا خستہ ہے گھڑیا فقیراں مسکیناں والا ہے
اللہ نو یہ حالت بھی بڑی پسند لگتی ہے جدو بارش کی دعا واسطے رسول نکلتے سن تے اپنے کپڑے خستہ پا لیندے سن، بال اپنے بکھیر لیندے سن، حلیہ مسکیناں تے فقیراں والا بنا لیندے سن۔ اے حلیہ لے کے جڑا دعا کردا ہے اللہ نو اس حالت وچ بھی دعا قبول کردا ہے رب، یہ اندر بھی کیتی دعا رب رد نہیں جے فرماندا۔ اے تین شکلاں ہو گئیاں استجابت دیاں، قبولیت دیاں تین نشانیاں ہو گئیاں، پر حاجی دی اے صورت حالت کتھے بڑھدی ہے جدو حاجی میدان عرفات وچ جاندا ہے۔ اللہ اکبر، پیراں تے کر دے، سر دے بال کھلے تے کر دے، تے لباس وچوں پسینے دی ہمت آ رہی ہے تے سارے جمع نے اللہ اکبر کبیرہ تے میدان عرفات دی حاضری اے بھی قبولیت دی نشانی ہے، اے بھی استجابت دی صورت ہے۔ اللہ اکبر، آمنہ دے لال فرماندے نے جدو بندہ میدان عرفات وچ ہوندا ہے تے رب اپنے فرشتیاں جو فخر کر کے کہندا ہے او میرے فرشتیاں ویکھو میرے مسکین تے فقیر بندے اے کیڑی حالت وچ میرے کول مغفرت دی دعا کردے نے، اے میرے فرشتے گواہ ہو جاؤ انہاں ساریاں دے سارے گناہاں نو میں عرش والے نے معاف کر دتا ہے۔ میدان عرفات کیتیاں دعاواں بھی رب رد نہیں جے کردا، جدھر حاجیاں نو مغفرت ملتی ہے تے ادھر ابلیس اپنے سر چ مٹی پاندا ہے تے نال اپنے واسطے بددعاواں کردا ہے، تو برباد ہو جاندا، اس تو پہلے ہلاک ہو جاندا، اس تو پہلے نیست و نبود ہو جاندا۔ اے حاجی جنوں رب نے معاف کر دیتا ہے، اے دے پیچھے 80 سال میں محنت کیتی، اے دے پیچھے 70 سال لائے، اے دے پیچھے 60 سال لائے، گمراہ کرنے واسطے 50 سال لگائے، میری تے محنت ضائع ہو گئیاں، انہاں سرسری جے اپنے رب نو آکھیا یا اللہ معاف کر دے، اللہ پاک نے ساری زندگی دے گناہ ہی معاف کر دیتے۔ میرے پیارے بھائیو، سفر جڑا استجابت دی علامت ہے، پھر حج دا سفر بھی استجابت دی علامت ہے، پھر پراگندہ حالت بھی استجابت دی علامت ہے، پھر میدان عرفات دی حاضری بھی استجابت دی علامت ہے۔ آمنہ دے لال فرماندے نے یا مدو یدیہ الی السماء، تے انج دوویں ہاتھ جوڑ کے اسماناں ول کر دیندا ہے، جدوں ہاتھ جوڑ کے بندہ منگے تے اے وی قبولیت دی علامت ہے۔ آمنہ دے لال فرماندے نے ان ربکم حیّ کریم یستحیی من عبدہ ان یردہما صفرا، جدوں بندے ہاتھ جوڑ کے رب کولوں منگدے نے تے رب بڑا ہی حیا والا ہے، بڑیاں شرماں والا ہے، بڑیاں لاجاں والا ہے، جو اپنے بندے دے اٹھے ہتھاں نو خالی موڑ دے عرش والے نو شرم ہوندی ہے۔ اللہ اکبر، ہے بندہ جدا اللہ دے نبی تنترا فرما رہے نے اے دے اندر پنجویں ہے صورت ہاتھ جوڑ کے پیا منگدا ہے تے چھٹی علامت استجابت دی وے۔ آمنہ دلال فرماندے نے یقول یا رب یا رب، اے بندہ ہاتھ جوڑ کے کہندا ہے میدان عرفات وچ کھڑا دے بڑا گندا حالت، لمبا سفر کر کے آیا حاجی تے جناب ہاتھ جوڑ کے کہندا یا رب یا رب، جڑا بندہ یا رب نہ دعاواں کردا ہے اللہ پاک دی دعا نو بھی رد نہیں جے فرماندے۔ یا رب لفظ دعا کرنا قبولیت دی علامت ہے، استجابت دی صورت ہے۔ اللہ اکبر، لفظ رب دے اندر ترحم ہے، لفظ رب دے اندر شفقت ہے، لفظ رب دے اندر مہربانی ہے۔ جب اسی دعا کرنے رب ارحمہما کما ربیانی صغیرا کما ربیانی، یا اللہ جویں شفقت نال انہاں مینوں پالیا، جویں مہربانی نال انہاں مینوں پالیا۔ اے لفظ رب وچ ترحم ہے، مہربانی ہے تے شفقت جھلکدی ہے۔ جدوں بندہ کہندا یا رب تے مسند البزار دی حدیث ہے، آمنہ دے لال اسلام ارشاد فرماندے نے اللہ اکبر، جیڑا بندہ 4 بار یا ربا نہ کہہ کے دعا کر دے، عرش والا کہندا لبیک یا عبدی سل توتا، ہاں میرے بندے کی گل ہے تو میرے کولوں منگدا جا تے میں تینوں عطا ہی کردا جانا۔ لفظ رب نال کیتیاں دعاواں رب رد نہیں فرماندے،
امام ابن صلاح رحمت اللہ علیہ نے لکھا کہ حضرت عطا بن ابی ربا رحمت اللہ علیہ استاد امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے تابعی نے درس دے رہے سن، ایک بندہ سن رہا سی مجمع چ بیٹھا جویں تسی سنتے ہو، تے درس وچ انہوں نے آکھیا جڑا بندہ 4 بار یا ربا نہ کہہ کے دعا کردا ہے اللہ اودیاں دعاواں نوں قبول فرما لیندے نے۔ درس ختم ہو گیا، دلیل انہاں کوئی نہیں دتی، اللہ اکبر کبیرہ۔ تے حسن بصری کول آیا تے کہن لگا اے حسن بصری امام صاحب اج درس سنیا عطا بن ابی ربا دا، تے انہوں نے درس وچ گل کیتی ہے پر دلیل کوئی نہیں دتی، حوالہ کوئی نہیں دسیا، ایت کوئی نہیں پڑھی، حدیث کوئی نہیں پڑھی، انج گل کر دیتی ہے۔ انہیں گل کیویں کیتی ہے یہ دلیل تے مینوں دسو۔ آخر انہوں نے کیویں گل کر دیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ اور میرے پیارے بھائیو گل سنیا جے اُنّا چر دین وچ خیر رہے گی جنہ چر دلیل منگتے پوچھتے رہو گے۔ جدو دلیلاں منگنیاں چھڈ دتیاں پھر بدعات آن گیا، پھر خرافات آن گیا۔ ہر گزرے سال نالوں آنے والا سال بدعتاں لے کے آندا ہے، خرافات لے کے آندا ہے۔ اج دلیل دی پیروی نہیں ہوندی، دلیل نہیں پوچھی جاندی، دلیل نہیں دسی جاندی، دلیل نہیں سنائی جاندی۔ میرے طالب علم دا فکرہ یاد رکھیا جے دین وچ تب تک خیر تے سچائی تے حقیقت رہے گی جب تک دلیل پوچھو گے تے دلیل دتی جائے گی۔ اللہ اکبر۔ آمنہ دے لال کولو دلیل منگنا کفر ہے تے امتی کولو دلیل پوچھنا واجب ہے۔ اج ساڈے دین جنہ افتراق فکری انتشار فرقہ وریت اج مذہب کٹیا پھٹیا دے، اج بیریئر لگے نے، اج تنظیماں جھنڈے دی پوجا ہو رہی ہے، اج مسجداں دے ناماں نوں پوجا جا رہا ہے، صرف جہالت دا نتیجہ تے شاگزانہ دے۔ اللہ دی قسم جدو دلیل دی پیروی کرو گے سارے بنیادی اپنے بناوٹی مذہب سارے خود بخود ختم ہو جائے۔ وہ دلیل پوچھتے سن، وہ خیر القرون سی، وہ صحابہ سن، تابعین سن، دلیل پوچھتے سن، دلیل منگتے سن، دلیل دیتے سن۔ اج درس میں ایک گل سنی جی دلیل نہیں دیتی، وہ بندہ عام سی، انہیں جا کے امام حسن بصری نے آخیا اج ایک گل سنی ہے پر انہیں دلیل کیوں نہیں دیتی؟ دلیل کی ہے کیوں بھائی؟ سانو جو مرضی سنا دے، جڑا مرضی آ کے، ساڈا مذہب ہوں مذہب نہیں رہ گیا، یہ تو چلتی ٹرین ہے، جڑا مرضی چڑھ جائے تو جڑا مرضی اتر جائے، نہ چڑھن والے کوئی پوچھتا نہ اترن والے کوئی پوچھتا۔ عمارت ہوندی ہے ایک نظم دا نام، مولوی سوشل میڈیا تے لڑتے ہیں، امیر صاحب کی کرتے ہیں، جماعت کہنوں کہتے ہیں، نظم کہنوں کہتے ہیں، سارے کنا فکری انتشار وچ ملوث کر دیتا، کوئی نہ دلیل پوچھتا نہ دینا۔ جہالت کہن لگا جی دلیل کوئی نہیں دیتی، تسی دسو یہ گل انہاں کیویں کیتی ہے؟ حضرت حسن بصری قرآن دے مفسر تے فقیہ نے تے فرماندے نے ایدی دلیل تے سورۃ آل عمران دے آخری رکوع وچ اللہ اکبر کبیرہ قرآن جو مسئلے اخذ کردے نے تاں ہی کرو گے جے قرآن نال گہرا پیار ہوئے گا، تعلق ہوئے گا، ترجمہ ہوئے گا، تفسیر ہوئے گی، گہرا علم ہوئے گا، گہرا فہم ہوئے گا تے قرآن ساری زندگی دے سارے مسئلیاں دا تنہا کلی کتاب ہی حل پیش کر دے۔ حضرت حسن بصری فرمان لگے ایدہ تے سورۃ آل عمران دی آخری رکوع وچ دلیل موجود ہے تے نال انہاں پڑھ کے دسیا ربنا ربنا انک من تدخل النار فقد اخذیتہ وما للظالمین من انصار۔
ربنا اننا سمعنا مناديا ينادي للإيمان ان آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. چار باری آیا ربنا ربنا. اگے اللہ فرما نے فاستجاب لهم ربهم. فرمان لگے سورت آل عمران وچ دی دلیل جدو چار باری آ گیا ربنا عرشاں والا کہندا فاستجاب لهم ربهم. رہنا دے رب نے انہاں دعاواں نوں قبول فرما لیا. اللہ اکبر کبیرہ. مسند بزار دی روایت بھی دسی ہے تے قرآن تو استدلال بھی کیتا ہے. اے جڑا حاجی میدان عرفات وچ کھڑا ہے کہندا یا رب اللہ اکبر یا رب کہہ کے منگنا یہ بھی استجابت دی علامت ہے. یہ بھی قبولیت دی دلیل ہے. یہ بھی قبولیت دی نشانی ہے. ویکھو نا استجابت دیاں 6 شکلاں ہو گئیاں. ایک دن لمبا سفر کر کے آیا پھر سفر بھی حج دا کر کے آیا پھر بڑا گندا حالت لے کے آیا پھر میدان عرفات دی حاضری نصیب ہو گئی پھر ہتھاں نوں جوڑ کے منگدا ہے تے پھر یا رب کہہ کے منگدا ہے. 6 صورتاں استجابت دیاں نے 6 شکلاں قبولیت دیاں نے 6 نشانیاں قبولیت دیاں نے. پر عرشہ تو آواز آتی ہے مطعمو کا حرام وملبسو کا حرام ومشرب کا حرام مطعمو کا حرام ومشرب کا حرام وملبسو کا حرام وغذی بالحرام وَأَنَّى يُسْتَجَابُ لِذَلِكَ. اے میرے حاجیاں بندیاں 6 صورتاں تیرے قبولیت دیاں نے پر تیری دعا میں کیویں قبول کراں. تیرا کھانا بھی حرام دا تیرا پینا بھی حرام دا تیرا پہننا بھی حرام دا تیری غذا بھی حرام دی. دس تیریاں دعاواں نوں کیویں قبول کیتا جائے. اللہ اکبر. 6 شکلاں قبولیت دیاں ایک پاسے تے ایک قبولیت دی راہ وچ رکاوٹ کے دا رزق حرام ہے. اللہ اکبر. ایک رکاوٹ نال 6 صورتاں رب نے ٹھکرا دتیاں. فرمایا تے مقامکا تکن مستجاب الدعوت. اپنا کھانا پاک کر لے اللہ تیریاں دعاواں نوں قبول فرما لے گا. میں زیادہ چھیڑ چھاڑ نہیں کرتا میں صرف اشارہ کرنا چاہنا تاکہ نصیحت ہو جائے تاکہ درس ہو جائے تاکہ تبلیغ ہو جائے. میں تہاڈا بوجھ اپنے کندھیاں تے لے کے نہیں مرنا چاہتا. میں سیدھی گل کرنا چاہنا. اللہ اکبر. اج حرام دا عذاب بھگت رہے ہو. حرام معاشرے چ سرایت کر گیا ہے. یہ گرد تو نہ تسی بچے ہو تے نہ میں بچیا وا. اے درس ہوندے نے کہ گرد اتار کے ریگ مار کے دل سیکل کر کے دوبارہ مسجد تو تانوں دنیا دی طرف روانہ کیتا جائے. اور میرے پیارے بھائیو جدوں بھی سنو تے اصلاح واسطے سنو. میں سیدھی گل کرنا حرام نال دعاواں قبول نہیں ہوندیاں عبادتاں قبول نہیں ہوندیاں. اج معاشرے چ حرام دیاں کنیاں شکلاں عام ہو گئی نے جنوں اسی حرام ہی نہیں سمجھتے. پہلی گل میں ہولی ہولی کہاں سگریٹ حرام اتنی عام ہو گئی ہے کہ کوئی بندہ انہوں حرام نہیں سمجھتا. سگریٹ حرام حقہ حرام بیڑا حرام افیون حرام بھنگ حرام چرس حرام تے نشہ حرام. جن مسکرات نے نشے والیاں چیزاں بھی حرام تے جنیاں مفترات نے مضر صحت چیزاں بھی حرام نے. اچھا تسی مٹی کھانی دسو ہاں حلال ہے کہ حرام؟ مٹی کھانی کیوں بھائی کدی سنیا جی مسئلہ؟ مٹی پاک ہے نا کھانی حلال ہے کہ حرام؟ حرام. کی علت ہے؟ کئی چیزاں دے رب نے نام لے کے حرام کیتا تے کئی نے اصول بیان کر دیتے. ہر پنجے نال شکار کرنے والا پرندہ حرام.
ہر کچری والا چیر پھاڑ کرنے والا درندہ حرام جنہاں جو تسی بھی ہو، تھوڑی بھی کچڑیاں ہیں نا، گوشت کھاتے ہو کہ نہیں، تسی بھی حرام تے ہر مضر صحت چیز جڑی فی نفسے ہی مضر صحت ہوے وہ بھی حرام۔ مٹی کھانی صحت ہے کہ مضر صحت ہے؟ جہد ساری دنیا کے کافر مسلمانوں کا اتفاق ہے کہ سگریٹ نوشی مضر صحت ہے، یہ دھد نکلتا جنہوں روز پیندے ہو، صحت ہے، روزہ افطار نہیں کئی کرتے تو بغیر۔ میرے پیارے بھائیو، گل مسکران دی نہیں، دعاواں قبول نہیں ہوندیاں، عبادت قبول نہیں ہوندیاں، معاشرے چ حرام پھیلتا جا رہا ہے، یہ گرد تو تمہیں تو کوئی بچیا نظر نہیں دے آتا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، دوسری شکل بلا وجہ بلا ضرورت قرضہ لینا جائز نہیں، کبیرہ گناہ۔ تو یہ گل تا سمجھ نہیں آتی کہ اسی نہیں لیندے نا، جا کے کسی بینک والے پوچھو کھاتا کھولو، جڈا وڈا کروڑ پتی ہے اوڈا وڈا ہی مقروض ہے۔ کیوں؟ اس واسطے کروڑا پتی ہے تے بینک تو سود کا قرضہ لے کے ایک مربع خریدیا تے دوسرے کا سودا کر لینا، ایک گڈی خریدی ہے تے دوسری دی لے لینا، ایک مل لائی ہے تے دوسرا قرضہ لے کے پھر لا لینا۔ اللہ اکبر، کروڑا پتی ہے تے بینک دی سود دے قرضیاں دا عذاب اج پوری دنیا بھگتتی پئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جتنا وڈا مالدار ہے اتنا وڈا بینک دا مقروض ہے۔ اللہ اکبر۔ جڑا بینک میں اندر جدو کوئی بینک آفر دینا ہے اپنے رشتے داروں فون کر کر کے دلا دینا ہے کہ فارم تسی کر دو، بے ایمانی دے سارے گر مینوں آتے ہیں، میں آپ ہی سارا جڑا وہ فیل کر دیا گا، آپ ہی فل کر دیا گا، آپ ہی فارم پرت کر دیا گا۔ یہ آفر دستا ہے، رشتے داروں دینا ہے، سہولت دینا ہے، منڈے نے ایک نام مکس پڑی ہے، بے ایمانی کے طریقے سارے جانتا ہے۔ کعبہ دے رب دی قسم ہے، جڑا حرام معاشرے چ پھیلتا جا رہا ہے، اتنا دعاواں قبول نہیں ہوندیاں، عبادت قبول نہیں ہوندیاں۔ اے قرضہ لینا بلا ضرورت کوئی چھوٹا جا گناہ نہیں دے، یہ وبال اسی بھگت رہے ہیں سارے۔ مکان دا ڈیزائن پسند نہیں، چلو یارہ بیلیاں کو پیسے پھڑ کے تے ڈھا کے نویں کوٹھی بنا لی، منڈے دا ویاہ کرنا ہے، نک نہیں رہتا، رسم رواج پورے کرنے نے، گزر اوقات دے پیسے آیا نے، لیکن ٹھاٹھ ہوئی نہیں ہوتا، اس واسطے قرضہ پھڑ کے ویاہ کرتا ہے۔ بلا وجہ قرضہ لینا یہ بیماری ہے جو معاشرے دے اندر جڑا انسان نو حرام تک لے کے جاتی ہے۔ میرے پیارے بھائیو، کتنا بڑا جرم ہے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کول ایک بندہ آیا، کہنے لگا سونیا میں میدان جہاد وچ جانا چاہنا تے شہادت دی موت جڑا اے دا میں شوق رکھنا، اے میرے سونے حبیب پیغمبر مینوں دسو تے صحیح، میں اگر آ جڑا جرت نہ لڑا، شہامت نہ لڑا، بصالت نہ لڑا، مردانگی تے غیرت تے حیا دے نال میدان وچ لڑا تے کافراں نوں کنڈ نہ وکھاواں تے سارے زخم اپنی چھاتی تے کھاواں، پھر نال ایکٹنگ بھی تھوڑی جی کردا کہندا سونیا سینہ کٹ کے لڑا تے میں سینہ چوڑا کر کے لڑا تے پھر مینوں شہادت دی موت مل جائے، دسو میرے گناہ معاف ہو جان گے کہ نہیں؟ آمنہ دلال اسلام فرماندے نے شہید دا اعزاز دے کہ دا پہلا قطرہ زمین تے بعد وچ گردا ہے، اللہ دی زندگی دے سارے گناہ پہلے معاف فرما دیندے نے۔ اے مسئلہ پوچھ کے میدان نوں تر پیا، سینہ چوڑا کر کے جا رہا ہے، کفر دے مقابلے واسطے جا رہا ہے، شہادت دا جذبہ لے کے جا رہا ہے، تھوڑی دور جاتا ہے تے آمنہ دلال اسلام نے واپس بلایا، فرمایا میرے کو جبریل آیا ہے تے میرے کان تے دس گیا سونیا اینو مسئلہ دس دیو، ساری زندگی دے گناہ معاف ہو جان گے، علت دین پر قرضہ پھر بھی معاف نہیں ہونا۔ عام تشریف فرمانے تے چند صحابہ بیٹھے نے، آمنہ دلال فرماندے نے او فلاں
قبیلے دا کوئی بندہ اتنے موجود ہے تے دسے. ایک بندہ موجود سی تے نہیں بولیا. پھر دوبارہ پوچھیا تے نہیں بولیا. تیسری بار پوچھیا تے کہن لگا سونیا میں حاضر ہاں, میں اتنے دا اس قبیلے دا فرد ہاں. تے آمنہ دے لال اسلام فرماندے نے چند دن پہلے تواڈے قبیلے دا ایک نوجوان فوت ہو گیا سی, نیک تے صالح بندہ سی. اللہ پاک نے انہوں سارے امتحانات جو پاس کر دیتا ہے تے جنت دا سرٹیفکیٹ مل گیا ہے تے جنت دے دروازے تے گیا تے انہیں واسطے جنت دا دروازہ نہیں کھولیا جا رہا, وہ جنت دے دروازے دے باہر کھڑے تے آپ فرماندے نے او دے ذمہ کر دے جدی وجہ تو جنت دا دروازہ نہیں کھولیا جاندا. آمنہ دے لال فرماندے نے ان صاحبکم معصور بدینہ, تواڈے ساتھی نو کردے دی وجہ تو جنت دا داخلہ نہیں مل رہا, ان دروازے تے روک لیا گیا. اور کہنے لگا سونیا دعا کرو اللہ نو جنت دا داخلہ دے دے تے قرضہ دا سارا میں ادا کر دیاں گا. سارے امتحان پاس ہے پر چند ٹکے قرضے دینے, ہر پاسے پاس ہونے والے واسطے جنت کا دروازہ نہیں جے کھولیا جاتا. حضرت ابو قتادہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا ایک دوست فوت ہو گیا, میں بھی جنازے چ گیا تے آمنہ دے لال اسلام بھی تشریف فرما نے. آپ نے پوچھا یہ تے کوئی قرضہ ہے؟ جی ہے. یہ کوئی مال چھڈ کے گیا؟ جی کوئی نہیں چھڈ کے گیا. آپ مصلی امامت تو پیچھے آنا شروع ہو گئے. کیا فرماندے نے اے اللہ اکبر صلو علی اخیکم, اپنے بھائی دی جنازہ تسی نماز جنازہ پڑھو, میں نہیں پڑھنی. مقرون بندے دی جنازہ دی نماز آمنہ دے لال نہیں سی پڑھ دے. حضرت ابو قتادہ فرماندے نے میرے دل وچ بڑا ترس آیا, بندہ نیک بڑا سی, بندہ اچھا بڑا سی, اج قرضے دی وجہ تو رسول رحمت دی دعاواں تو محروم پیا ہو رہا ہے. میں کیا سونیا قرضہ میں ادا کر دیاں گا, تسی نماز جنازہ پڑھاؤ. آمنہ دے لال اسلام نے نماز جنازہ پڑھایا تے دوسرے دن مینوں بازار چ ملے. کہنے لگے ابو قتادہ دس تو ادا قرضہ ادا کر دیتا ہے کہ نہیں؟ کہ سونیا مصروفیت سی نہیں ادا کر سکیا. تیسرے دن پھر ملے بازار دے اندر, ادا قرضہ ادا کر دیتا کہ نہیں؟ اللہ دے نبی میں قرضہ ادا کر دیتا ہے. تے آمنہ دے لال فرماندے نے الان بردت جلدہ, جدوں تو دا قرضہ ادا کیتا ہے او تو بعد تیرے بھرا نو قبر دے اندر رب نے ٹھنڈک پہنچائی ہے. او دی قبر قرضے ادا کرن تو بعد ٹھنڈی ہوئی ہے. تے قرضہ بھی کنا 2 دینار, 2 دینار, 2 کروڑ نہیں, 2 دینار. اتنے اولاد واسطے مکانہ واسطے قرضے چک چک کے مر جانے تے جنازے تے سرسری جا اعلان کر دیتا جاتا ہے. یہ قرضہ یہ وارث ادا کرن گے, یہ پتر ادا کرن گے, لین والے دیا جتیاں گس جاندیاں نے. اللہ اکبر, لڑائی جھگڑے ہوندے نے, تعلقات ٹوٹ جاندے نے تے یہ دین واسطے تیار نہیں ہوندا. میں تے ایسے بدبخت نو بھی جاننا جنے آکھیا میرا پیو لے کے سانو مقرون کر گیا, وہ جا کے میدان محشر وچ لے لینا. ساڈے کول کوئی قرضہ نہیں, کوئی پیسے نہیں. میرے پیارے بھائیو, بغیر جڑا ضرورت ہے اللہ اکبر بغیر کسی وجہ دے قرضہ لینا جائز نہیں. جو حرام تک لے جاندے, جتنا دعاواں قبول نہیں ہوندیاں, جتنا عبادتاں قبول نہیں ہوندیاں, حرام دی ایک شکل ساڈے معاشرے وچ پھیلدی جا رہی ہے. وزیر اعظم تو لگ کے سکول دا جڑا چپڑاسی یہ رونا روندا ہے, یہ لفظ سارے بولتے ہیں. کرپشن دا عذاب ہے, کرپشن بڑی ہو رہی ہے. اللہ اکبر, صحیح بخاری دی حدیث ہے تے بڑی معروف حدیث ہے. آمنہ دے لال السلام دا ایک ساتھی ہے جڑا میدان وچ بڑی جرت تے بہادری نال پیا لڑدا ہے. سارے صحابہ بہادر سن پر ایک انی بہادری نال لڑدا ہے جے تے انہاں بہادراں نوں وی رشک پیا آ رہا جے. کہندے ویکھو بندہ کتنی بہادری نال پیا لڑدا ہے. آخر دے تیر لگا, تیر اسی طرح گوید نال لٹکدا ہے, زمین تے گر جاندا ہے, شہید ہو جاندا ہے. تے صحابہ فرماندے نے ہنی اللہ الشہادہ, ہنی اللہ الشہادہ, بے شہادت مبارک ہوئے, شہادت مبارک ہوئے. آمنہ دے لال فرماندے نے والذی نفسی بیدہ
اس ذات دی قسم جے ہاتھ اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم تسی جنوں شہادت دیاں مبارکاں دے رہے ہو تے میں اکھاں نبوت والیاں اکھاں نہ ویکھ رہا وا ایک مالک غنیمت دی چادر جو بغیر اجازت دے نے رکھی سی او جہنم دی اگ بن کے دے وجود نو چمٹی ہے تے جڑی جہنم دی اگ بن کے نو جلا رہی ہے تے نیت بھی بری نہیں سی چادر بڑی سونی دل لگی انہیں آخیا جدوں جنگ بندی ہوئے گی تے مال غنیمت تقسیم ہوئے گا تے میں بھی تے مجاہد ہاں میرے حصے وچ بھی غنیمت دا مال آنا ہے ادو میں چادر پیش کر کے کہہ سونے میرے کول تے مینوں ہی دے دیو اللہ اکبر انج پتہ نہیں تقسیم وچ کدے ہاتھ ٹر جائے اللہ اکبر کنے گناہ اسی توبہ دی مہلت تو فائدہ اٹھاندیاں کرنے آ میں موقع چلو توبہ کر لیں گے پر توبہ دی مہلت نہیں ملدی اے کہن لگا دس کے رکھ لواں گا اللہ اکبر دسن دا موقع نہیں ملیا تے آمنہ دے لال فرماندے نے اینوں تے چادر جہنم دی اگ بن کے جلا رہی ہے صحیح بخاری دے الفاظ نے جدوں آپ نے واقعہ سنایا ایک بندہ مجلس وچوں کھڑا ہو جاندا ہے تے اپنی جیب وچوں دو دھاگے کڈ لیندا ہے دو سیبے کڈ لیندا ہے دو چھوٹیاں چھوٹیاں رسیاں کڈ کے ہتھاں تے لے کے اگے آ جاندا ہے کہندا سونیا میدان جنگ وچوں لمبے نے تے تہاڈے اجازت تو بغیر جیب وچ پا لے اے قبول کرو غلطی معاف کر دیو تے آمنہ دے لال السلام فرماندے نے میں اینو قبول نہیں کرنا کل رب دی عدالت وچ دو سیبے لے کے آ جانا اللہ دی بارگاہ وچ پیش کر دینا او چاہے تے قبول کر لے چاہے تے تینوں سزا دے دے دو سیبے ایتھے تے مسیت دا رجسٹر لین واسطے لڑائیاں ہوندیاں نے الیکشن ہوندے نے صاحب کہنے دینا ذمہ داریاں نے کسے کو جماعت دیاں امانتاں کسے کو مسجد دیاں امانتاں کسے کو کسے دیاں امانتاں اللہ اکبر دو سیبیاں دا حساب دینا مشکل ہے تے انہیں کروڑاں دا حساب کے جڑے جانن والے نے وہ دینا ذمہ داریاں تو پلہ چھڑا دے نے اللہ اکبر کرپشن پھیلتی جا رہی ہے سارے رونا روندے جا رہے ہیں افسر سمجھ ہے میں جڑا 18ویں گریڈ دا افسر ہاں انی کا جڑی کرپشن کرنی میرا حق بندا ہے اللہ اکبر بندے رکھے نے اد تیرا تے اد میرا جڑے کرپشن کرتے ہیں جڑے رشوت لیندے نے جڑے پتا لیندے نے اللہ اکبر جڑے وڈیریاں کولوں جناب مہانہ لیندے نے تے اوندا ایسا چودا تے تھلا پولیس والیاں دا اے کرپشن جڑا سارے معاشرے دا روگ بن گیا جے اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو یاد رکھو جدوں حرام دا لقمہ ہوے عبادت قبول نہیں ہوندیاں تے اوتھے دعاواں بھی قبول نہیں ہوندیاں اتے ماتا ماتا تک مستجاب دعوت حرام دی ایک شکل جو معاشرے چ بڑی پھیل گئی ہے اللہ اکبر بلا وجہ بھیک منگنا تے گداگری کرنا آمنہ دے لال فرماندے نے صحیح مسلم کی حدیث ہے من سال الناس اموالہم من سال الناس اموالہم تکسرا فإنما یسال جمرا جڑا لوکاں کولوں مال منگ رہا اپنا مال ودان واسطے اللہ اکبر او جہنم دے اگ دے انگارے پیا منگدا چاہے تھوڑے لے لے تے چاہے بہتے لے لے اے ٹبری واسا دے کالے منڈے کڑیاں اے تے جم دے فقیر وا بنن واسطے نے منگن واسطے منگدا اے پیشہ ور نے گلیاں ونڈیاں نے محلے ونڈے نے علاقے ونڈے نے این جی او بنی ہے آرگنائزیشن بنیاں نے انہاں منگتیاں فقیراں دیاں اللہ اکبر باقاعدہ دھندا دے کاروبار ہے انہاں دے وڈیرے شاہی لوگ جڑے انہاں دی سرپرستی کردے نے ویزے لے کے سعودیہ بھیجدے نے بیت اللہ جا کے منگو انہاں دی تنخواہاں لگیاں نے انہاں نوں گنگلی کرے تے پچھوں جناب بس بڑائی کرن والے آ جاندے نے گڈیاں لے کے ہوندیاں نے تے گڈیاں لے کے جاندیاں نے اور یاد رکھو اے قطع کر پیشہ ور اینوں دینا جائز نہیں اور جڑا اے پیشہ اختیار کردا ہے نہ دی عبادت قبول ہوندی ہے نہ دی دعاواں قبول ہوندیاں نے ادب مقام تکن مستجاب دعوت اے نسخہ
تے گل مکاواں تے دوسرا نسخہ جلدی جلدی سن لو. رسول کریم علیہ السلام نے فرمایا کہ صحابی نو اللہ دا محبوب بننا چاہنا ہے, مقرب بننا چاہنا ہے, جو لوگوں کے ہاتھوں میں نہ دیکھ لوگ تیرے نال پیار کرن گے اللہ اکبر کبیرہ تے دنیا تو بے رغبت ہو جاتے عرشاں والا تیرے نال پیار کرے گا. رزق حلال تے دوسرا طریقہ جے صرف اللہ کولو ہی سوال کرو. اللہ ایسے توحید والے ہاتھوں بھی کدی رد نہیں جے فرماندے, صرف اللہ کو سوال. اے عقیدہ بنا لو انشاءاللہ دعاواں تہاڈیاں اٹھے ہاتھ رب کدی خالی نہیں موڑے گا. نبی کریم علیہ السلام سواری تے سوار سی تے پیچھے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے, غلام سن, نوجوان سن, عمر ہوئے گی کوئی 10-12 سال دی, کیونکہ جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوت ہوئے نے نا ادو انہوں دی عمر سی 16-17 سال. اے جدو کا واقعہ ادو 10-12 سال دی عمر ہوئے گی. پیچھے بیٹھے نے تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے یا غلام انی اعلمک بکلمات, اے نوجوانا میں تینوں چند کلمے سکھانا چاہنا. اذا سألت فسأل اللہ, جدو بھی سوال کرنا ہے تو صرف اللہ کو سوال کرنا ہے. اذا استعنت فاستعن باللہ, جدو بھی مدد منگنی ہے تو صرف اللہ کو ہی منگنی ہے. عقیدہ دسیا جا رہا جیڑا زندہ کو نہیں منگتا اور میت کو کدو منگے گا, اور مدفون کو کدو منگے گا. جنہیں توحید آئے گی تیرا لازمی نتیجہ جنت ہوئے گی. اللہ اکبر. آمنہ دے لال علیہ السلام تشریف فرما لے. سنن ترمذی دی روایت ہے آپ فرما دے نے من یضمن لی واحدہ اضمن لہ الجنہ, جڑا مینوں ایک چیز دی ضمانت دے دے, زبان نبوت فرما رہی ہے کہ میں انہوں جنت دی ضمانت دے دینا. حضرت صبان کھڑے ہو گئے, میرے مصطفیٰ علیہ السلام دے غلام نے, آپ دے خادم نے تے پیارے صحابی نے کھڑے ہو کے کہنے لگے سونے میں ضمانت دینا حکم فرماؤ. آپ نہ دے نال فرما دینے لا تسأل الناس شیئا, ضمانت دے دے ساری زندگی کسے بندے کو کسے چیز کا سوال نہیں کرے گا تو میں تینوں جنت کی گارنٹی دے دینا. چھوٹی چھوٹی کام واسطے مانگتے پھرنے ہیں. اللہ اکبر. ویکھ لو مینو ضمانت دے دے کسے چیز کا لوگوں کو سوال نہیں کرے گا تو میں تینوں جنت کی ضمانت دے دینا. حضرت صبان دے بارے پھر کتاباں موجود ہے. اللہ اکبر کبیرہ. جنہوں سواری تے سوار ہوں گے, کوئی کوڑا چھڑی کوئی سوٹی ڈگ جاتی تے نال والوں کدی نہیں سی کہندے کہ مینوں پکڑاؤ, اپنی سواری نو بٹھا دے تے اپنی چیز خود چک کے دوبارہ سوار ہو کے سفر شروع کر دیں. ساتھی کہندے اے صبان تو سانو کہہ دینا اتنا تکلف کیوں کیتا ہے. تے حضرت صبان فرماندے نے میں آمنہ دے لال نو گارنٹی دیتی ہے میں ساری زندگی کسے کو کسے چیز کا سوال نہیں کراں گا. رب دے نبی نے مینوں جنت کی ضمانت دیتی ہے. بڑا اوکھا کام ہے. اللہ اکبر. اج کل تے تعلقات ہی ہوندے نا اوکھے ٹائم کام آن, اوکھا ٹائم بھی اپنے تے آپ ہی پا لینے ہیں کیا بھائی منگن واسطے. اللہ اکبر. حضرت عبداللہ بن عمر دا صاحبزادہ سالم بیت اللہ دی دیوار نہ لگا انج کمر لگا کے بیٹھے نے تے قرآن دی تلاوت فرما رہے نے. حیات تابعین دے درخشہ پہلو دے اندر اے واقعہ تفصیل نال موجود ہے. اللہ اکبر. وقت دا خلیفہ سلیمان بن عبد الملک آیا تے لوگ دوڑ کے استقبال واسطے گئے تے اپنی جگہ تے بیٹھے رہے تے قرآن پڑھتے رہے. کہنے لگا کون بندہ جنوں میرے آنے دی خوشی نہیں ہوئی, میرے استقبال واسطے کیوں نہیں آیا؟ انہاں آخیا جی حضرت عمر دا پوتا ہے, عبداللہ دا بیٹا ہے, اس علاقے دا مفتی تے عالم ہے تے بڑا نیک تے پارسا آدمی ہے. حضرت سلیمان بن عبد الملک نیک خلیفہ سی اور نیک لوگ نیکاں دی قدر جان دے نے. اللہ اکبر کبیرہ. اے نال آ کے گوڈے نال گوڈا لا کے دو سانو ہو کے بیٹھ
جاتا ہے جدو قرآن دی تلاوت بند ہوئی انہاں قرآن پڑھنا بند کیتا تے سلیمان کہن لگا میں وقت دا خلیفہ ہاں تے میں تہاڈی خدمت کرنے جانا کوئی میرے واسطے کوئی حکم ہے تے مینوں دسو کوئی ضرورت ہے تے مینوں دسو میں پوری کرنا چاہنا اللہ مینوں اجر دے گا تسی دعا کرو گے اللہ اکبر کبیرہ اج ویکھ لو حکومت نے آکھیا 12,000 روپیہ تے مہینے دا ملنا تے کئی چودھریاں دے نام لسٹاں وچ آ گئے اج سانوں کوئی کہہ دے کہ تو جناب ضرورت دس تے لمبے لمبے پرچے پھڑا دیں گے پر ویکھو جڑے اللہ والے لوگ ہوندے نے جنہاں دا عقیدہ ہے جنہاں دا وتیرہ ہے جنہاں دا شعار ہے جنہاں دا مسلک ہے جنہاں دا مذہب ہے کہ رب دے علاوہ کسے اگے ہاتھ نہیں ملانا او بے نیازی شان نال کی فرماندے نے کہن لگے سلیمان اللہ اکبر رب دے گھر وچ بیٹھ کے غیر اللہ کولوں منگدے آ مینوں شرم ہوندی ہے رب دے گھر وچ بیٹھ کے غیر اللہ کولوں سوال کردیاں شرم آندی ہے تیرے بوہے وچ بیٹھ کے اللہ رولن دے کالا عمل نامہ ہجواں نال دولن دے بابے شمسان دے شعر نے تو میں تا پیا پڑھنا میری نیت اس وقت دے وے کہ انہاں شعراں دا اللہ تعالیٰ انہوں قبر وچ ثواب دے گا جنہیں لکھے نے تیرے بوہے وچ بیٹھ کے اللہ رولن دے کالا امن نامہ ہجواں نال دولن دے ہے ٹھیک تیرے بوئے تے میں پھپدا نہیں جیڑا سجدہ تینوں لائق میرا سجدہ نہیں پر ہن نہ ردی دتکاری لاگے ہولن دے کالا امن نامہ ہجواں نال دولن دے میں کیوں منگتیاں دے کولوں یارا منگدا پھراں کالے توے نال منہ کانوں رنگدا پھراں مینوں اللہ جی دے بوہے وچ پیارن دے کالا امن نامہ ہجواں نال دولن دے کہن لگے مینوں رب دے گھر وچ بیٹھ کے غیر اللہ کولوں سوال کردیاں شرم ہوندی ہے یہ بھی عبادت وچ لگ گیا تے وہ بھی لگ گئے تھوڑی دیر تو بعد اے خلیفہ جان لگا سارے لوگ نال ہو گئے سیدنا سالم بن عبداللہ بھی اٹھے تے جن بندے خلیفے دے ارد گرد سی سارے دوڑ کے سیدنا سالم نو گھیرا پا لیندے رہے تے سلیمان سڑیا نہیں نیک بندہ سی نا کہن لگا ساڈیاں زمیناں تے حکومتاں نے اصل تے آ لوگ نے جنہاں دا احترام لوکاں دے دلاں وچ اصل تے شان انہاں نوں اللہ نے عطا فرمائی بیت اللہ دی دیواراں تو حدود تو جدو باہر نکلے سیدنا سالم نو نال لیا جائے تے وقت دا خلیفہ کہن لگا اے سالم رب دے گھر وچ منگدے تے شرم ہوندی ہے ہن تے حدود بیت اللہ تو باہر آ گیا ہن کوئی ضرورت دس دے میں تیری خدمت کرنے جانا تے سیدنا سالم فرماندے نے دس آخرت دی چیز منگا کہ دنیا دی چیز منگا کہن لگا جی آخرت تے میرے وس وچ نہیں دنیا دی چیز دا سوال کرو حضرت سالم فرماندے نے او اللہ دیا بندیا دنیا تے میں او دے کولوں کدی نہیں منگی جن نے ساری کائنات نو پیدا کیتا ہے او دے کولوں میں جدو بھی منگیا آکھیا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار کلی دنیا دے او دے کولوں کدی نہیں منگی اللہ اکبر امام ذہبی نے کتاب لکھی ہے تذکرۃ الحفاظ الریانی دے تذکرے دے اندر لکھتے ہیں نبی کریم دی دین دے حدیث دے 4 محدث طالب علم گئے تے بصرہ تے جا کے انہوں نے ایک مکان کرائے تے لے لیا اللہ اکبر کبیرہ تے 4 محدثاں دا نام دین دے طالب علم نے نبی دی حدیث دے عالم نے تے چوٹی دے دنیا دے امام نے تے 4 محدثاں دا نام محمد اربا گیا جاتا ہے اللہ اکبر ایک دا نام محمد بن اسحاق بن خزیمہ جنہیں کتاب التوحید لکھی ہے ایک دا نام محمد بن جریر
تبری ہے جنہیں تفسیر لکھی ہے، ایک دا نام محمد بن نصر المروزی ہے جنہیں سنہ کتاب لکھی ہے، ایک دا نام محمد بن ہارون الریانی ہے۔ اے چارے محدث نے، چارے دین دے طالب علم نے پیغمبر دی حدیث نو اللہ اکبر حاصل کرنے واسطے آئے تے بصرہ جا کے مکان لے لیا۔ سفر جڑا طویل ہو گیا، توشا پانی مک گیا، اج دن ایک فاقے دا گزر گیا، فاقے نال رہنا گزارا کر لیا پر کسی اگے سوال نہیں کیتا۔ دن بھی فاقے نال گزریا، رات بھی فاقے نال گزری، دوسرا دن بھی فاقے نال، کسے کو منگ دے نہیں، کسے نو دس دے نہیں، اندر دی کفیت بیان نہیں کر دے۔ جب رات ہوئی، رات ہون دے قریب آئی، شام پہ گئی تے آپس وچ کہن لگے حالت غیر ہو رہی ہے، جان حلق نو آ رہی ہے، فاقے دی وجہ تو سویرے سارے دی کتے میت ہی نہ ہو جائے۔ اللہ اکبر انج کریے کوئی ایک بندہ جائے تے بستی والے کو روٹی مانگ کے لے کے آئے، کھانا مانگ کے لے کے آئے تے ویسے بھی ساری حالت اتنے پہنچ گئی ہے جتنے اللہ پاک حرام دے لقمے کھان کی بھی اجازت دے دیتا ہے۔ چاراں نے مشورہ کیتا پر جان واسطے تیار کوئی نہیں۔ انہوں کہندے نے تو چل، انہوں کہندے نے تو چل، غیرت گوارا نہیں کرتی، کدی کسی اگے دستے سوال دراز نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ، بلاخر انہوں نے قرہ اندازی کر رہی تے نام محمد بن اسحاق بن خزیمہ رحمت اللہ علیہ دا نکل آتا ہے۔ انہوں دھکے دے کے دروازے والے لے آ رہے ہیں، چل ہن تیرا نام نکل آیا، بستی چو روٹی مانگ کے لے گیا، اے پھر بھی نہیں جا، پھر بھی جناب انہوں دھکے دے کے لے چل چل جا تیرا نام نکل کہنے لگا او یارو ذرا ٹھہر جو، مینو تھوڑی جی مہلت دے دو، مینو اپنے یار نال تے گل کر لین دیو۔ وضو کر کے نماز وچ کھڑے ہو گئے تے سجدے وچ جا کے دعا کر دے کہندے نے مالکا تو جان لے اج تک کسے کولوں دنیا دا سوال نہیں کیتا، مالکا تیرے در دے علاوہ کسے در نو اسی جان دے نہیں، کتے دستے سوال نہیں پھیلایا، اج نوبت آ گئی ہے، اج قرے چ میرا نام نکل آیا ہے، پر مالکا تو اللہ کل شین قدیر ہے، تو مریم صدیقہ دی ٹہنی خشک دے تے کھجوراں تر کر دتیاں، یا اللہ تو اللہ کل شین قدیر ہے، تو مریم صدیقہ نو بند کمرے دے اندر جنت دے میوے پہنچا دیتے، مالکا تو اللہ کل شین قدیر ہے، تو خبیب نو کافراں دی کال کوٹھڑی اندر بے موسمے پھل دے دیتے، مالکا تو اللہ کل شین قدیر ہے، تو پتھر دیاں تہواں وچ کیڑیاں نو رزق دینا، یا اللہ تو اللہ کل شین قدیر ہے، سمندر دیاں تہواں وچ مخلوقاں نو رزق دینا ہے، تے تیرے نبی دے اسی امتیاں تے تیرے دین دے طالب علم مالکا آپ ہی تو جڑا انتظام فرما دے کہ دعا کری جا رہے ہیں تے نالے روئی جا رہے ہیں، اپنے یار نو منا رہے ہیں، اپنے رب نال تعلق لگا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، جدوں رب نال مقام استجابت والا تعلق ہوئے پھر رب کیویں مدداں کر دے، اے جناب دعاواں کر رہے ہیں تو دوسرے انتظار کر دے کہ جا جا کے مانگ کے لے کے آ، دروازے تے دستک ہوندی ہے، یہ دوڑ کے دروازہ کھول دینے تے ویکھیا ایک مشعل بردار کھڑا ہے، ایک جڑا لال ٹینڈا کے کھڑا ہے تے کہن لگا تواڈے جو محمد بن اسحاق کون ہے، او جی سجدہ پیا کردا ہے۔ اللہ اکبر کہندا 50 اشرفیاں دی تھیلی ہوندی ہے، تواڈے جو محمد بن جریر تبری کون ہے، جی میں وا، اے 50 اشرفیاں دی تھیلی تیری ہے، تواڈے جو محمد بن نصر الپروردی کون ہے، جی میں وا، اے 50 اشرفیاں دی تھیلی تیری ہے، تواڈے جو محمد بن ہارون الریانی کون ہے، جی میں وا، 50 اشرفیاں دی تھیلی تیری ہے۔ نال کہندا حیران نہ ہو بصرہ دے گورنر دا میں خادم تیل جیاں، اج دوپہر دے ویلے بصرہ دا گورنر کہلو اللہ پیا کردا سی، جدوں خواب دے اندر دسیا گیا کہ تیرے علاقے دے اندر میرے 4 مہمان 2 دنوں تو بھکھے نے تے 4 دا نام محمد ہے، اے نام ہی انہوں خواب چ دسے گئے تے مکان دی نشاندہی بھی کیتی گئی تے 50 اشرفیاں دیاں تھیلیاں انہیں تہاڈی خدمت واسطے بھیجیاں نے تے نال کیا رب دا واسطہ دے جنہ چر میرے علاقے چ رہو گے اگر اے ختم ہو جان تے تسی اطلاع دینی ہے، تہاڈی ضیافت کرنا میری ذمہ داری ہے۔ اللہ اکبر کبیرہ، فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔
تسی پوریاں کر دو رب تمہیں مقام استجابت دے دے گا. رزق حلال کرو, صرف اللہ کو سوال کرو, اللہ تمہیں مقام استجابت دے دے گا. جنوں رب کو منگن دا چج آ جائے انہوں 11 کو منگن دا ڈنگ نہیں دے ہوندا. جنوں رب کو منگن دا ول آ جائے انہوں 11 کو منگن دی لوڑ نہیں رہندی. آؤ میرے پیارے بھائیو گل مکاواں, آؤ رب نال تعلق جوڑو, رب کو منگنا سیکھو, نبیاں دیاں دعاواں پڑھیا کرو. کناں لفظاں نال منگیا, کہڑے انداز نال منگیا, کہڑی کیفیت نال منگیا جے. اگر مقام استجابت چاہتے ہو تے رزق حلال کر لو تے صرف رب کو ہی سوال کرن دا عقیدہ مضبوط کر لو. اللہ تو منگ لے, الہ تو منگ لے, جے لوڑ رہ جے تے پھر آکھی. اللہ تو منگ لے, الہ تو منگ لے, جے لوڑ رہ جے تے پھر آکھی. منگ لے سونے غنی دے در تو, جے تھوڑ رہ جے تے پھر آکھی. اس در تو نبی نے منگیا, اس در تو علی نے منگیا. جس نے بھی ہے اس در نو چھڈیا, جے توڑ چڑھ جائے تے پھر آکھی. اللہ قبول فرمائے. تسی ماشاءاللہ دل جمیناً سنیا, اللہ تواڈے سننے چ برکت فرمائے, میرے سنانے چ برکت فرمائے. اللہ سانو شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے, ایمان فی صحت دی لمبی زندگی نصیب فرمائے. سبحانک اللہم و بحمدک, اشہد ان لا الہ الا انت, استغفرک.